تلوار میرے میدان دے وچ اج جنگ دا انج آغاز ہووے۔ ہائے، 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 ہائے۔ اگر میرے لفظاں دی سمجھ آوے، پھر بولنا واجب نہیں، اوجب ہے بزرگو، کیونکہ اوہ مقام ہے جتھے بہہ کے گونگے نوں بھی زبان مل ویندی ہے۔ تلوار میرے میدان دے وچ اج جنگ دا انج آغاز ہووے۔ جنت دے دو شہزادیاں نوں، ہائے، ہائے، ہائے۔ جنت دے دو شہزادیاں نوں میرے ہر اک وار تے ناز ہووے۔ نعرۂ حیدری۔ بھائی جان، اس قصیدے دا پہلا مصرع میری زندگی توں بھی زیادہ قیمتی ہے۔ توجہ دا طالب ہاں۔ جنت دے دو شہزادیاں نوں میرے ہر اک وار تے ناز ہووے۔ عباس بادشاہ اپنی تلوار نوں بھائی جان اپنی اکھاں دے سامنے کر کے گل کیہڑی فرمائی؟ فرمایا، تلوار یاد رکھیں، بنے انج ماحول میدان دے وچ، اسمان وی جھک جھک کے ویکھے۔ شاباش، شاباش۔ عباس بادشاہ، اگلی گل بھائی جان اس توں بھی خوبصورت ہے۔ عباس بادشاہ اپنی تلوار نوں اپنی اکھاں دے سامنے کر کے گل کیہڑی فرمائی؟ فرمایا، تلوار، بنے انج ماحول میدان دے وچ، اسمان وی جھک جھک کے ویکھے۔ چلیں اتنا تیز توں دشمناں تے، جبریل وی رک رک کے ویکھے۔ چلیں اتنا تیز توں دشمناں تے، جبریل وی رک رک کے ویکھے۔ چلیں اتنا تیز توں دشمناں تے، جبریل وی رک رک کے ویکھے۔ چلیں اتنا تیز توں دشمناں تے، جبریل وی رک رک کے ویکھے۔ او تیرا پہلا حملہ دشمن نوں میدان چ کر برباد دیوے۔ ایہہ منظر ویکھ کے خیمے چوں خود بابا علی وی داد دیوے۔ شاباش۔ میدان وچ ماحول کیسا بن گیا بزرگو، منظر کیسا بن گیا؟ توجہ دا طالب ہاں۔ تلوار بالآخر بول پئی، میرا کتنا بخت نرالا اے۔ پھر میدان وچ بھائی جان ماحول کیسا بن گیا، منظر کیسا بن گیا؟ توجہ دا طالب ہاں۔ بادشاہ دی تلوار اس توں بھی زیادہ خوبصورت کر دتی۔ توجہ دا طالب ہاں۔ تلوار بالآخر بول پئی، میرا کتنا بخت نرالا اے۔ میرے نال ای خود پیا بولدا اے، جیہڑا بنسی علماں والا اے۔ میرے نال ای خود پیا بولدا اے، جیہڑا بنسی علماں والا اے۔ میرے نال ای خود پیا بولدا اے، جیہڑا بنسی علماں والا اے۔ میرے نال ای خود پیا بولدا اے، جیہڑا بنسی علماں والا اے۔ او مینوں فخر تے مان ہے اس گل دا، زہرا دی آس دے ہتھ وچ ہاں۔ اتھ ڈھیر لگن گے لاشاں دے، اج میں عباس دے ہتھ وچ۔ ہتھ اٹھاؤ، حیدر، حیدر، حیدر۔ میرے بختاں دی حد کوئی نہیں۔ بھائی جان، عباس مولا دی تلوار آکھ رہی ہے، میرے بختاں دی حد کوئی نہیں، اج میرے توں ودھ کوئی نہیں، کہ میں ہاں تلوار باوفا۔ بولو بھائی، اگلا شعر پڑھیے۔ پڑھاں اگلا شعر؟ تھکے تاں نہیں جے؟ پڑھیے شعر بھائی جان۔ جس ویلے عباس بادشاہ دی تلوار جو گل کر دتی، میرے بختاں دی حد کوئی نہیں۔ اج میرے توں ودھ کوئی نہیں کہ میں ہاں تلوار باوفا۔ تہاڈی عزت دی قسم ہے بھائی جان، عباس مولا دی تلوار دی گل عباس بادشاہ دے گھوڑے نے سن لئی۔ عباس مولا دا گھوڑا اپنی زبان وچ بول کے، عباس باوفا دا گھوڑا، عباس شہنشاہ دا گھوڑا، عباس شہنشاہ دا گھوڑا اپنی زبان وچ بول کے عباس مولا دی تلوار دے پاسے ویکھ کے مخاطب ہو کے گل کیہڑی آکھدا ہے؟ تلوار توں مینوں جاندی نہیں، میری کتنی شان نرالی ہے۔ ہائے، ہائے، ہائے۔ مولا جاندا بھئی اس علاقے دا، اس دھرتی دا غیرت مند تے عظیم آدمی۔ سارا قصیدہ اک پاسے۔ اے جیہڑا مصرع میں ہن پڑھن لگا، اے جیہڑی لائن میں ہن تلاوت کرن لگا، اک پاسے عباس بادشاہ دے گھوڑے جو، عباس بادشاہ دی تلوار جو گل کیتی ہے، میرے بختاں دی حد کوئی نہیں، اج میرے توں ودھ کوئی نہیں کہ میں ہاں تلوار باوفا، کہ میں ہاں تلوار باوفا۔ تہاڈی عزت دی قسم ہے بھائی جان، عباس بادشاہ دے گھوڑے نے تلوار دی گل سنی۔ عباس مولا دا گھوڑا اپنی زبان وچ بول کے عباس بادشاہ دی تلوار دے پاسے ویکھ کے مخاطب ہو کے گل کیہڑی آکھدا ہے؟ تلوار توں مینوں جاندی نہیں، میری کتنی شان نرالی ہے۔ مینوں رزق حبیبی بھیجدی ہے جو غازی پالن والی ہے۔ بہت مہربانی۔ تلوار توں مینوں جاندی نہیں، میری کتنی شان نرالی ہے۔ مینوں رزق حبیبی بھیجدی ہے جو غازی پالن والی ہے۔ مینوں رزق حبیبی بھیجدی ہے جو غازی پالن والی ہے۔ مینوں رزق حبیبی بھیجدی ہے۔ اک صلوات بلند آواز نال۔ اللہم۔